دے گا تے دنیا دی زیب و زینت تے مال نو خیر آباد کہہ دے، دنیا تے مال دے نال پیار نہ کر۔ اینکر کہہ لگی ہے کہ پانی دا ایک گھٹ پی لا، موبائل تینوں دے دیواں گی۔ انہاں دوڑے ہے تے پانی نیچیوں جڑا ہے زبان مارن لگائے، انہیں تکے مار مار کے دور جا کے سٹ دیتا ہے۔ جدو تکے مار کے دور سٹیا کھڑا ہو کے تے دوویں اینکر قریب آ گئے نے، کہہ لگے اسی دوویں جڑے آ غیر مسلمان کوئی نہیں، اسی تینوں ازمانا چاہتے سا۔ آیا کہ روزے دے نال اللہ دا تقوی پیدا ہوندا ہے، ڈر پیدا ہوندا ہے، ویکھنا چاہتے سا روزہ اللہ واسطے رکھیا جے یا دنیا واسطے رکھیا جے۔ مسلمانوں تواڈی عظمت نو سلام ہے، تواڈے تقوی نو سلام ہے، تواڈے دل اندر اللہ دے ڈر نو سلام ہے۔ اتنا اللہ دا ڈر دل دے اندر ہے کہ دنیا دا مال ایک چھوٹی جی تھوڑے جے وقت دے اندر 4 لاکھ روپے دا موبائل دا مالک تو بن جانا سی۔ اگر پانی دا ایک گھٹ پی جاندا تو پانی دا گھٹ نہ پیتا ہے نہ انہوں پین دیتا ہے۔ جا موبائل دا مالک تو بن گیا، قرآن دی آیت کی آندی ہے اللہ مصیبتاں دے اندروں کٹ دیندے نے، وَيَرْزُقُهُ اتھوں رزق دیندے نے جتھوں بندے نو گمان ہی کوئی نہیں۔ رب نے اتھوں 4 لاکھ دا رزق دیتا ہے جتھوں گمان ہی کوئی نہیں۔ پتہ ہے کہ اگر روزہ افطار کراں گا، روزہ توڑاں گا، روزہ چھوڑاں گا، پھر 4 لاکھ دا مالک بنا گا، لیکن گمان کوئی نہیں سی۔ انہاں نے موبائل دے کے سلام پیش کر کے جاندے رہے نے۔ پیاریو جڑا اللہ دا تقوی پیار دل اندر پیدا کر لیندا ہے، اللہ دا ڈر دل اندر پیدا کر لیندا ہے۔ آئیے ذرا ایک روایت سنا کے اپنی بات ختم کرنا۔ روایت بڑی پیاری ہے، روایت بڑی مزیدار ہے، روایت بڑی ایمان فروز ہے۔ ایک ایک جملہ بڑا پیارا ہے، یہ واقعہ بڑا پیارا ہے۔ اے صحابی رسول سیدنا ابو درداء رضی اللہ، کہہ دیو رضی اللہ، نیند نہیں آ رہی، گل دی سمجھ آ رہی نا؟ حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ روایت تاریخ دمشق دے اندر ہے۔ تاریخ دمشق صحابہ اکرام دے واقعات دے اندر اکٹھے کیتے نے، عربی دے اندر 80 جلداں دے اندر ایک کتاب ہے۔ اے دے اندر ایک واقعہ بیان کرنا چاہنا۔ تقوی کی ہے، اللہ دا ڈر کی ہے، روزہ دا مقصد کی ہے اللہ دا ڈر پیدا ہو جائے، تقوی پیدا ہو جائے، تاکہ اسی گناہاں کو دور ہٹ کے نیکیاں دے قریب ہو جائیے، گناہاں تو ہٹ کے نیکیاں نو سینے لا لئیے۔ حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ نبی پاک دے صحابی ہے، جدو زندگی اور موت دی کشمکش دے اندر ہے، موت دے قریب ہے، سجے اور کھبے چارپائی تے سرانے دے نال جوان بیٹے کھڑے نے، اللہ کو دعاواں کر رہے نے، اللہ ساڈے باپ نو صحت عطا کر دے، اللہ ساڈے باپ نو شفاواں عطا کر دے۔ باپ ابو درداء رضی اللہ تعالی عنہ فرماندے نے، اے میرے بیٹو مینوں تکیہ لا کے ذرا سہارا دے کے کھڑیاں تے کرو نا، چارپائی تے بٹھاؤ تے صحیح نا۔ اے تکیے دی اوڑ لے کے تکیے دیا سہارا لے کے بیٹھ گئے نے۔ فرمایا کہ اے میرے بیٹیو، او میری سواری جڑا دمون اونٹ ہے اونوں ذرا میرے کول تے لے کے آؤ۔ فرمایا ابا جان تساں زندگی اور موت دی کشمکش دے اندر ہے، اج تانوں جانوراں دے نال کی پیار ہے، اج بھی تسی جانوراں دیاں گلاں کر رہے ہو، اج بھی تساں سواریاں دیاں گلاں کر رہے ہو۔ فرمایا بیٹیو سب کچھ چھوڑو، تساں میرے پتر نہیں جی ابا جی تواڈے پتر ہاں، میں تواڈا باپ نہیں جی باپ ہاں۔ فرمایا تسی باپ ہو اسی بیٹے ہاں کیوں نہیں؟ فرمایا میری بات من دے کیوں نہیں؟ جدو بار بار انہاں تکرار کیتا ہے، اصرار کیتا ہے، بیٹے گئے نے، باپ جدے تے ایک عرصہ زندگی دا ایک وقت جدے تے سواری کیتی سی، او دے تے سواری کرتے رہے، سامان ٹوندے رہے، او دی مہار پکڑ کے نکیل پکڑ کے لیا کے باپ کو پکڑا دیتی ہے۔ باپ نے لیا کے اپنے ایک گوٹے دے نال او دی مہار نو بن لے آئے، بن کے کی کہنے لگے نے اج اونٹ دے کے ہاتھ بن لے نے۔
ہے نبی دا صحابی تے جانور کے ہاتھ بن کے کی آندے نے او دمون اٹھ تیرے نال ایک زندگی دا عرصہ میں گزارے آئے آپس دے اندر رہندیاں ہویاں انسان دے کولوں غلطیاں ہو جاندیاں نے آپس اندر رہندیاں ہویاں انسان دے کولوں خطاواں ہو جاندیاں نے میں کدی تیرے تے زیادہ وزن میں کدی تیرے تے نہیں سی لدیا اگر تینوں میرے کولوں کوئی لین آندا سیگا میں انہوں دس دینا سا میری سواری اتنا وزن چکن دے قابل ہے زیادہ وزن نہ پائی اگر رہندیاں ہویاں کوئی میرے کولوں تیرے تے ظلم ہو گیا ہوئے کوئی غلطی کوئی زیادتی ہو گئی ہوئے میں نبی دا صحابی ہو کے تیرے کولوں معافی منگنا وا کل قیامت والے دن رب دے دربار اندر شکایتاں نہ کری یار جنہ معافیاں منگنیاں سن انہاں تے جانوراں دے معاملے اندر معافی منگیے جانوراں کولوں معافی منگیے اے بڈھے باپ دے کولوں معافی نہیں منگدا بڈھی ماں دے کولوں معافی نہیں منگدا اپنے استاد دے کولوں معافی نہیں منگدا آکڑ آکڑ کے تکبرانہ جملیاں دے نال بولدا اے پیاریو اپنے رب کولوں معافی نہیں جے منگدا وَمَن يَتَّقِ یجعل لہ مخرجا کائنات دے لوگو رمضان دے باقی جڑے 21 روزے رہ گئے نے ایدی قدر کر کے تے خیال کرنا ہے آیا کہ میرے دل اندر گناہ کتنا ہے میں گناہ دی طرف کتنا رغبت جا رہی ہے گناہ دی طرف میرا ذہن تے سوچ کنی جاندی ہے نیکی دی طرف میری سوچ کنی جاندی ہے اے برکتاں والے مہینے اندروں ایہی خزینہ حاصل کر لے ایہی خزانہ حاصل کر لے اللہ دی قسمیں تیرے رمضان دا مل پہ جائے گا ادھروں 30 روزے پورے ہون گے عید دا چند نظر آئے گا ادھروں تو عیدگاہ دی طرف جائے گا عیدگاہ دی طرف چکنا چور ہو کے نماز تراویح رات اندر گزار کے روزے رکھ کے اللہ نو راضی کر کے جائے گا ادھروں عید الفطر دا سلام پھرے گا عرشہ تو آواز آئے گی 30 دن تو میری رضا دے مطابق حلال چیزاں میرے حکم دے مطابق چھڑ چھڑیاں نے اے پیارے بندے تیاں دناں اندر تو اینی تربیت حاصل کر لئیے حرام تے حرام رہ گئیاں تو تے حلال دے قریب نہیں سی جاندا میں رب نو اینا تیرے تے بھروسہ ہو گیا ہے تیرے دل اندر اینا ڈر تے تقوی آ گیا ہے اج تو بعد کدی بھی ساری زندگی حرام دے قریب نہیں جائے گا جا بندے تیری ساری زندگی دے گناہ معاف کر دیتے نے آیا دنیا تے ماہ رمضان تے رحمتاں لٹان واسطے کیا چھڈو کہ رہن دو آیا دنیا تے ماہ رمضان تے رحمتاں لٹان واسطے لے کے آیا جن جگ دا کمال تینوں بخشان واسطے لے کے آیا جن جگ دا کمال تینوں بخشان واسطے پیاریا تینوں بخشان واسطے اور ویکھو کیڈا اے سونا مہینہ لا جواب نیکی ایک کرو لکھ دا ثواب ویکھو کیڈا اے سونا مہینہ لا جواب نیکی ایک کرو لکھ دا ثواب لے کے آیا جن جگ دا سامان تینوں بخشان واسطے پیاریا تینوں بخشان واسطے اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے جڑے روزے رکھ لے نے اللہ سنے انہاں دا مقصد ساڈے تک پورا فرما جڑے باقی رہ گئے نے اللہ ایمان اور سلامتی ثواب دی نیت نال گزارن دی توفیق عطا فرما سارے ساتھی بیماراں دی دعا کرو ساڈے بھائی رضوان